اپنے گھراں نوں لائٹاں نال سجانے ہیں بہت سارے بندے نے جڑے سانوں کہندے نے جناب اس طرح دا کام تسی کیوں کردے ہو کہ جناب لائٹنگ بھی بڑی کیتی جاندی ہے پھر جناب جھنڈے بھی لائے جاندے نے پھر چنڈیاں بھی لائیاں جاندیاں نے ایڈا پروٹوکول دتا جاندا ہے کیڑے نبی پاک ربیع الاول شریف نو اج پیدا ہوئے نے یا اس مہینے چ پیدا ہوئے نے تسی انیاں خوشیاں کردے ہو یہ گل دی سمجھ نہیں آتی سننی ہے جی کیوں کردے نے بھئی پاکستان سن 1947 وچ مارز وجود آیا تے ہر سال یوم پاکستان کیوں منایا جاتا ہے کیا یوم پاکستان تے تسی جھنڈے پھڑ کے یا جھنڈیاں لا کے یا بیج لا کے تے لوکاں نوں دس دے ہو بھئی یہ دن خوشی دا ہے اس دن اسی آزاد ہوئے سان تے ہر سال بار بار تسی خوشیاں کر دے ہو قائد اعظم ڈے آ جائے تو خوشیاں کر دے ہو علامہ اقبال دا دن آ جائے تو خوشیاں کر دے ہو تواڈی پتر دی پرتھڑے ہوئے او تے تینیاں خوشیاں کر دے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دا دن اگر پرت کے آ جائے تو اسی خوشیاں کریے کہ ایدے تے قادے فتوے لانے شروع کر دے تو ساڈا کوئی عمل ایسا نہیں جڑا اللہ دے قرآن تے مصطفیٰ دے فرمان تو خالی ہو رب کائنات نے پورا قرآن اٹھا کے دیکھ لو انبیاء دی ولادت دا ذکر کیتا آدم تو لے کے عیسیٰ روح اللہ تک سارے نبیان دی اللہ نے آمد دا تے ولادت دا ذکر فرمایا اور میرے تے تیرے نبی دی بھی آمد دا ذکر فرمایا تے جدوں آمد مصطفیٰ دا ذکر اللہ کردہ ہے تے جو سنی نعرے مار لیندے نے آمد مصطفیٰ دے تے پھر کیڑا مذائق ہے اسی تے قرآن تے عمل کر رہے ہیں اللہ حضور دی ولادت دا ذکر کر رہے ہیں اللہ لوکاں نوں دس رہے ہیں کہ تواڈے وال میرا محبوب نور بن کے آیا تواڈے وال میرا محبوب میری دلیل بن کے آیا تواڈے والے رسول ہدایت بن کے آیا اللہ فرما رہا کہ میں مومنات احسان کیتا ہے انہاں وچ اپنا پیارا رسول مبعوث فرمایا میں جڑی آیت کریمہ پڑھی ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا البتہ تحقیق اسا مومنات احسان کیتا ہے جنہاں وچ اپنا پیارا رسول مبعوث فرمایا اللہ فرما رہا ہے مومنات احسان کیتا ہے اللہ نے تو گل نہیں مکا چھڑی ہے اللہ نے تو یہ کہا کہ نا لقد من اللہ علی المؤمنین اللہ دسیا ہے میں مومنات احسان کیتا ہے کافرات نہیں کہ نبی پاک دی آمد کی خوشی بھی مومن ہی منایا کرنگے اور کوئی نہیں منا سکتا ایت رب دس رہے ہیں تو اگر نبی پاک دی آمد دی خوشی کسے کرنی ہے تو مومن ہے کیونکہ احسان ہی مومناتے ہویا نہ مشرکاں تے نہ منافقاں تے نہ مرتداں تے نہ گستاخاں تے احسان ہے تے مومناتے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا البتہ تحقیق اسا مومنات احسان فرمایا انہاں وچ اپنا پیارا رسول مبعوث فرمایا من ایدہ معنی ہے احسان عربی زبان دا لفظ ایک ہے احسان جدے بارے قرآن نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان اگر کوئی تو آڈے تے احسان کرے او دے تے احسان کر کے تسی او دا بدلہ جھکا سکدے احسان تا بدلہ ہے لیکن من ایسا احسان ہے جدا بدلہ اسی دے ہی نہیں سکتے
من ایسا احسان ہے جدا بدلہ اسی نہیں دے سکتے. اللہ فرمایا میں مومنہ تے ایسا احسان کیتا ہے جدا بدلہ اے دے ہی نہیں سکتے. تو انہاں وچ اپنا پیارا رسول مبعوث فرمایا. اللہ تعالیٰ نے انیاں نعمتاں سانو دتیاں. وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا. اللہ دیاں لا تعداد نعمتاں نے. اللہ نے کسے دا احسان نہیں جتایا دے کے. اللہ سانو ہاتھ دیتے نے, پیر دیتے نے, اکھا دیتیاں نے, زبان دیتی ہے, کان دیتے نے, جسم دیتا, سانو دولت دیتی, شہرت دیتی, اولاد دیتی, کوٹھیاں دیتیاں, کاراں دیتیاں, ماں پیو دیتے, انیاں نعمتاں دیتیاں نے. اللہ کسے ایک نعمت دا بھی احسان نہیں جتایا. لیکن اے نعمت دے کہ اللہ فرمایا میں مومنہ تے احسان کیتا ہے. اللہ ایڈیاں عظیم نعمتاں عطا فرما کے ایک باری بھی کسے دا احسان نہیں جتایا. لیکن محبوب دے کے احسان کیوں فرمایا؟ اے ہوئی تے دسنا چاہنا جیڑیاں چیزاں دا احسان نہیں نہ جتایا اونا چیزاں دی میرے اگے اہمیت کوئی نہیں. احسان ہمیشہ اس چیز دا جتایا جاندہ ہے جدی اہمیت ہوئے, جدا کوئی مقام ہوئے. فرمایا جنہ چیزاں دا میں احسان نہیں جتایا اونا دی میری نظر اہمیت ہی کوئی نہیں. اس واسطے میں احسان نہیں جتایا. تے جیڑا پیج کے توڑے والے احسان کر چھڑیا وہ محبوب وہ دی اہمیت میری نظر بہت زیادہ. اس واسطے توڑے تے احسان کر چھڑیا. اے تو انہوں پتہ لگ جائے کہ اللہ جنہ چیزاں دا احسان نہیں جتایا رب دے سامنے انہاں چیزاں دی کوئی قدر و قیمت نہیں ہے. لیکن جدا احسان جتا چھڑیا اللہ دی نظر جو بڑی شان والا ہے, بڑی عظمت والا ہے. اسے واسطے ہی اللہ نے احسان جتایا. دوسری دلیل کیوں احسان جتایا؟ نبی پاک دے کے احسان کیوں جتایا؟ جدو بندہ دنیا تو رخصت ہو جائے نا, دنیا تو چلا جائے تے جڑے بہتے قریبی دوست بھی ہوندے نے نا وہ قبر تے مٹی پا کے تے واپس آ جاندے. بڑی توجہ ہے؟ زیادہ تو زیادہ اتھے کنی دیر ٹھہرن گے دعا منگنتا. کئی بندے تے جنازہ پڑھ کے واپس آ جاتے, جڑے بہتے قریبی ہوندے نے قبر دفن کر کے مٹی پا کے پھر واپس ہوندے. حتیٰ کہ اتھو تک بھی ماں پیو کڈا عظیم رشتہ ہے وہ بھی پتر دی قبر تے مٹی پا کے تے واپس آ جاندے. اللہ فرماندہ تینوں اجے بھی پتہ نہیں لگا میں احسان کیوں جتایا؟ جتھے تینوں پیدا کرنالے تیرے اتے مٹی سٹ کے تینوں کلیاں چھڑ کے واپس آ جاندے نا, میرا نبی اتھے بھی قبر وچ تینوں کلیاں نہیں چھڑ دا, اتھے تیری قبر وچ بھی آ جاندے. یہ ہے احسان. اے اللہ کہہ رہے ہیں میں احسان جتایا, اے تو انہوں دیتا احسان. جتھے سارے ہی تو انہوں کلیاں چھڑ کے ٹور جاندے نا اتھے میرا نبی آ جاندے تینوں کلیاں نہیں چھڑ دا. تیرے سوالان دے جواب دی آسانی واسطے تیری قبر چاہ جاندے. آئے ہیں میری قبر میں گھونگھٹ اتار کے, آئے ہیں میری قبر میں گھونگھٹ اتار کے. کتنے اچھے نصیب ہیں میرے مزار کے, کتنے اچھے نصیب ہیں میرے مزار کے. تو حضور قبر چاہ جاندے. اللہ فرماندہ میں احسان اس واسطے جتایا کہ کوئی عام معبود نہیں, جتھے تینوں تیرے اپنے تیرے سکے تینوں قبر چھوٹ کے آ جاندے نا تے اے تیرے سوالان دے جواب دی آسانی واسطے تیری قبر چاہ جاندہ. اس واسطے احسان جتا چھتے, اس واسطے احسان جتایا کہ جدو قیامت دا دن ہونا ہے نا تو کسے پرسانے حال نہیں ہونا.
لوگ حضرت آدم علیہ السلام کو جان گے آکھن گے سادہ کچھ کرو آکھن گے اذهبوا الى غیری اذهبوا الى غیری حضرت آدم تو لوگ شیش کو اذهبوا الى غیری پھر حضرت ابراہیم کو اذهبوا الى غیری اسماعیل کو اذهبوا الى غیری اسماعیل کو اذهبوا الى غیری میں پوچھنا چاہنا آج جے کوئی بندہ کسے پیر کو چلا جائے تے جا کے کہ ساڑھے واسطے دعا منگو تے ملہ آندہ شرک کرنا ہے اللہ کو کیوں نہیں منگدا بابے کو جانے دربانہ تے جاتا داتا صاحب خاجہ صاحب اتھے جا کے ہاتھ چوک کے دعا منگنا ہے اور غیران کو جانا ہے غیر اللہ کو جا کے منگنا ہے اتھے کو مدد ہونا کو منگ دے ہو تسی اللہ کو منگو میں کہا جے شرک ایتھے بھی ٹھیک نہیں نا تے شرک اتھے بھی ٹھیک نہیں ایتھے تینوں نہیں جانا نصیب ہوندا تے پھر قیامت والے دن بھی نہ کسے کول جائیں جے ایتھے بھی شرک ہے تے اتھے بھی شرک ہے جے اتھے غیر اللہ کو منگنا شرک ہے تے اتھے بھی غیر اللہ کو منگنا شرک ہے تے پھر کیوں جانا ہی آدم کو اے میں نہیں آخدا محدثین نے میں نہیں آکھیا محدثین لکھ رہے ہیں کہ قیامت والے دن ساری امتاں حضرت آدم کو جان دیا وہ آکھن گے کسی اور کو جاؤ حضرت آدم علیہ السلام کو شیش کو حضرت ابراہیم کو اسماعیل کو حضرت زکریا کو پھر نوح یحییٰ کو یعقوب تے یوسف کو وہ کہن گے اذهبوا الى غیری کسے اور کو چلے جاؤ کسے اور کو چلے جاؤ وہ اس موقع تے میں کچھ نہیں کر سکتا کسے اور کو چلے جاؤ حضرات لوگی پریشان ہون گے کوئی پرسان حال اس جگہ سے نہیں ہوئے گا حضرات پھر لوگ حضرت عیسیٰ کو جان گے حضرت عیسیٰ کہن گے وہ لوگوں تسی میرے کو آ گئے اور میں تو انہوں ایک ایسا کر دساں گا ایسی ہستی دساں گا جدے کو جاؤ گے اگے جان دی لوڑی نہیں پوے اگے جان دی لوڑ نہیں پوے گی آکھیا جناب ہستی کیڑی ہے نبی پاک وال اشارہ کرن گے نبی پاک کی کہن گے انا لہا وہ میرے کو آ جاؤ وہ میں جو ہے وہ ادھر آ جاؤ وہ میں جو ہے اللہ فرماتا ہے احسان اس واسطے جتایا ہے جتھے کوئی پوچھن والا نہیں ہوئے گا اتھے میرا نبی تینوں سینے نال لائے تینوں کوئی پوچھن والا نہیں نہ ہونا اتھے میرے محبوب نے آکھنا آ جاؤ میں جو ہے آ جاؤ میں گناہگار جو معاشر میں فریاد کریں گے آیا میں آیا سرکار بندے ہوندے نے جمعے دے جمعے آن کے تو میں نو کہن کے شاہ جی شعر سنا دے اچھا ادوں میں نو آکھن گے تسی سنا دیو فرمائش کرنا تے ہن میں فرمائش تو بغیر سنا رہا تے ہن تواڈے وچوں کوئی بولدا نہیں او بھائی میرے اللہ دا واسطے نال پڑھو میرے ہاتھ جڑے ہوئے میلاد شریف دا مہینہ تسی تے انج بیٹھے پے جویں تسی کرو کٹ کھا کے آئے کسے دے چہرے ہوتے وقت نہیں ہونا چاہیے حضور دی آمد دی خوشی ہے مسکراؤ سارے مسکرا کیا کو سارے سبحان اللہ اوہ اسی حضور دے منن والے ہیں کھائیے حضور دا صدقہ تے حضور دے میلاد دیاں خوشیاں بھی نہ کریے اور نے تیرا کھائیں تیرے غلاموں سے الجھے عجب ہے یہ کھانے اور غلانے والے
आला हज़रत फरमा देन ए प्यारे ए खाते भी तेरा ही ने ते तेरे गुलामां नाल उलझदे ने मिलाद क्यों मनाते हो असी कहने असा खाता मुस्तफा दा है हलाल करके दसो असी खाने हुजूर दा असा हलाल करके दसना हरामी नहीं असी अपने जद की गल सुनो मेरी जेड़ा बंदा अपने अब्बे दे तरीके तो परत जाए ना उन्होंने लोग आंदे ने हराम दा प्यो दा नहीं जदों साडे बाबे नबी दे मिलाद दी गल्लां कीतियां ते असीं ते ओदी सुन्नत ही अमल करना जदों हजरत आदम ने नबी दा मिलाद मनाया ते अपने पुत्र नु बुला के आख्या पुत्रा आखिरी लम्हात तक अल्लाह दी तौहीद दा दामन न छड्डी ते मोहम्मद दी मोहब्बत दा दामन न छड्डी ते अर्ज कीती अब्बा जान अल्लाह दा प्यार ते ठीक है ते मोहम्मद दी मोहब्बत फरमाया दौला मुहम्मदुन व उम्मतहु लमा खलक़तुल जन्नता वलन नारा वलन लैला वलन नहारा वलन शमसा वलन कमरा व मलकम मुकर्रम वला नबिय्यम मुरसलम वला अगर मोहम्मद मुस्तफा ओदी उम्मत वाला पैदा न करता तो न दिन बनाता न रात बनाता न जन्नत बनाता न दोज़ख बनाता न नबी बनाता न फरिश्ते पैदा करता वला इच्छा का कि ना ही तेनों पैदा करता लौला कलमा अज़हर तो रब्बुबिय्या अगर उसे पैदा करना मकसूद ना होता वो अपना रब होना ही जाहिर न फरमा वो अपना रब होना ही जाहिर न कर ये साडे अब्बे आख्या जिदी तुसी औलाद हो जिदी वजह तुसी आदम नहीं समझ आई तुहानू जिदी वजह तो लोग सानू आदमी आख देन ना उस आदम दी सुन्नत हुजूर दा जिक्र करना हुजूर दी आमद दा जिक्र करना ते फिर खुशी दी गल वे साडे अब्बे ने सिर्फ हजरत मुहम्मद मुस्तफा दा जिक्र नहीं कीता सल्लल्लाहु अलैहि वसल्लम बल्कि उम्मत दा भी जिक्र कीता ये नहीं आख्या लौला मुहम्मदन मुहम्मदुन लौला मुहम्मदुन नहीं मुहम्मदुन व उम्मतुहु जे अगर अल्लाह मुहम्मद मुस्तफा ते ओदी उम्मत नु पैदा ना करदा पता चलिया जिथे मुहम्मद आला है अल्लाह ने उम्मत भी आला अता फरमाया ए ओ उम्मत जड़ी मूसा आख्या सी मालका मैनू दे छड़ आख्या मैं अपने प्यारे महबूब नू देण दा वादा कर लिया आख्या या अल्लाह जे उम्मत नहीं हो ना देनी तो उस मुहम्मद दी उम्मत च ही मैनू पैदा कर छड़दा ते जे आला ना हुंदी ते नबी इस उम्मत च आउण दे दावे करदे ते दुआवां मंगदे पता चलिया जिस तरह मुहम्मद सबसे आला है मुहम्मद मुस्तफा की उम्मत भी सबसे आला है असां ते आदमी असी अपने अब्बे की सुन्नत अमल करने साडे अब्बे ने हुजूर दी आमद दे जिक्र कीते ने खुशियां कीतियां ने असां भी करनियां क्योंकि असी हलाली हां उच्ची आखो सारे असी की हां अल्लाह ने क्यों एहसान जताया फरमाया जिथे क़यामत वाले दिन तुहानू कोई पुछण वाला नहीं ना होना उत्थे मेरे महबूब ने आखना आ जाओ मैं जी आया हाय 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 आ जाओ मैं जो आया फरमाया इस वास्ते एहसान किया इस वास्ते भेज के एहसान किया कि जिथे कोई भी पूछने वाला नहीं होना उथे मेरा मुस्तफा हुजूर दा एक सहाबी आ गया अल्लाह फरमाता क्यों एहसान जताया अजे एहसान ते मैं नबी भेज के क्यों एहसान जताया एक आदमी हुजूर दी बारगाह च आ गया आके अर्ज करदा हुजूर क़यामत वाले दिन जे तुहाडे नाल मुलाकात करनी होवे ते किथे होएगी हाय एहसान वेख क़यामत वाले दिन हुजूर जे तुहाडे नाल मुलाकात करनी होवे ते किथे होवेगी आका इस्लाम फरमांदे ने हौज़े कौसर ते आ जाए मैं अपने उम्मतियां नु ना हौज़े कौसर दे जाम भर भर के पिलांदा होवांगा मैं पिलांदा होवांगा और सुनियो कोई गल समझ रहे हो अल्लाह एहसान क्यों जताया हुजूर फरमांदे ने जे क़यामत वाले दिन मिलना होवे ना मैनू
حوضے کوثر تے آ جائیں میں اپنے امتیاں نو حوضے کوثر دے جام پر پر کے پلاندا ہواں گا ایتھے کو پریشان ہوئے نا تو بندہ بیمار ہو جائے بندے نو پریشانی ہوئے نا اللہ دی قسم اٹھا کے نا گلیاں پرت جاندے گلیاں پرت جاندے اللہ نے محبوب ایسا دیتا ہے قیامت والے دن بھی ساڈا ساتھ نہیں چھڈنا آئے سارے اپنے ساتھ چھڑ جان گے مصطفیٰ نے چھڑنے کے کسے دا سنا اللہ فرماندہ اس واسطہ محبوب دے کے احسان کیتا ہے عرض کیتی حضور تھے ملو گے فرمایا حوض کوثر اپنے امتیاں نو اپنے ہتھاں نال جام پلاندا ہواں جدوں کو منہ چ پانی پاہن والا نہ ہوئے بندے نو حیثیت دا پتہ لگدا میں کی ہاں کتھے ہاں جڑے میرے کول بیٹھ کے ساری زندگی کھاندے رہنے اج کتھے گئے جنہاں نو میں پالدا رہا اج مینوں اج میرے منہ چ پانی پاہن والا ہی کوئی نہیں کتھے چلے گئے جتھے کوئی مددگار نہیں ہونا حضور فرماندے میں اپنے ہاتھ نال تینوں جام پلاواں گا یار اسی ایڈے گناہگار تے بدعمال تے سیاکار حضور خود سانو پانی اپنے ہاتھاں نال اس لیے احسان کیا اللہ تعالی نے اللہ اکبر اسی بڑے گناہگار تے بدعمال پر رب کائنات نے محبوب بڑا اعلیٰ عطا بڑا اچھا محبوب بڑا شانہ والا عظمتاں والا محبوب عطا کیتا ہے اپنے امتیاں دے گناہاں تے پردے پان والا محبوب آ جائیں حوض کوثر تے تیرے نال ملاقات ہوئے گی اپنے ہاتھ نال اپنے امتیاں نو جام پلاندا ہواں گا عرض کیتی حضور جی حوض کوثر تے بھی ملاقات نہ ہو سکے تے پھر میں کتھے آواں فرمایا پھر پور صراط تے آ جائیں اپنے گناہگار امتیاں نو میں گزاردا ہواں شیخ سادی پتہ کی فرماندے نے شیخ سادی شرازی اپنی محبت پتہ کی فرماندے نے آپ فرماندے نے جڑے تے ہوئے نا نیک انہاں نے تے دوڑ کے لنگ جانا تے جڑے گناہگار ہونے نے نا انہاں جدوں ڈگنا ہے نا تے حضور نے اج انہاں دا جڑا گناہگار ہونا انہوں ڈگن لگنا نا تو حضور نے آپ تو پھڑ کے انہوں باہر کھڑ لینا شیخ سادی شرازی کہنے نے یا اللہ شاءاللہ میں ڈگاں تو میں مصطفیٰ پڑھ کے باہر کھڑا شاءاللہ میں ڈگاں تو محبوب پڑھ کے باہر کھڑا تو پھر میرا مول پہنا ہے حضور پڑھ کے آکھنے پہ رہ پھر فرمایا جو اتھے بھی نانا ملاقات ہوئے میزان تے آ جائیں جتھے نیکیاں تے بدیاں توڑدیاں ہونیاں نا اگر میرے کسے امتی دا گناہاں والا پلہ پاری ہویا نا تو میں پرچیاں سٹ سٹ کے نیکیاں والے پلے پارے کر دے رہا کردہ ہویا نظر آؤں فرمایا اس واسطے احسان جتایا جتھے کسے نہیں نا تو انہوں پوچھنا اتھے میرا محبوب ہے توڑی دستگیری فرمان اسے واسطے کہنا گناہگار جو معاشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار آیا سرکار سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہوں سرکار آیا آیا ہوں میں آیا ہوں سرکار سرکار
کہیں کہ آیا ہوں میں آیا ہوں سرکار آیا ہوں میں آیا ہوں حضور دا گناہگار امتی دوزخ والے فرشتے دوزخ چلائے کے جان گے حضرات دی وقار توجہ کرو حضرت آدم علیہ السلام حضور دی بار کے چرد کرن گے آقا امتی تو آڈا کہ دوزخ دے فرشتے ہونو دوزخ چلائے کے جا رہے ہیں آقا فرمان گے فکر دی لوڑ نہیں اگر میرا ہویا وہ دوزخ جا ہی نہیں سکتا آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے آیا سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہوں سرکار سر سجدے میں ہوگا تو کھل جائیں گی زلفیں سر سجدے میں ہوگا تو کھل جائیں گی زلفیں پھر امت کی بخشش کا اصرار کریں گے پھر امت کی بخشش کا اصرار اللہم اغفر لأمی اللہم اغفر لأمی اللہم اغفر لأمی اللہ میری امت نو بخش دے اللہ میری امت نو بخش دے حضرات دی وقار توجہ کرو اور میرے آقا علیہ السلام جدو جناب والا توجہ کریا جے حضرات میں آقا دی بار گئی توجہ کرو عرض پیا کرنا سی گناہگار بدعمال تے سیاکار قیامت و ایدن کے میں بخشے جاواں گے حضرات دی وقار توجہ کرو رب کائنات نے فرمایا وَلَا سَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ اے پیارے اسی تینوں انج راضی کریں گے کہ تو راضی انج عطا کریں گے کہ تو راضی ہو جائے گا حضرات توجہ کرو جب نبی پاک نے اللہ کی بارگاہ سجدہ ریز ہونا اللہ فرمائے گا ارفع راسک اے پیارے سر چک لے اساں امت نو بخش دیتا سنا دو یہ معیدہ سنا دو ہوگا وہی ہوگا جو یار کہیں گے ہوگا وہی ہوگا جو یار کہیں گے اور یہ کہہ رو غضب میرا تیرے دشمن کے لیے ہے یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے اللہ کیڑے دشمن جڑے آج کہنے کیا کرتے ہو جھنڈیاں کیوں لگاتے ہو قوم قمیں کیوں لگاتے ہو حضور کے میلاد کا جلوس کیوں نکالتے میں کیا پترا تیرا تے اندروں ہی نکلیا کھلوتا ہے ہائے اے جڑے کہنے نا حضور دا جلوس کیوں کر دے اصل چونہ دا اندروں ہی نکلیا ربیع الاول دی 12 آ گئی ہے ہون تے بہت کچھ نکلنا ہے اینا سنیاں نے تے نعرے نہیں مارنے میں اینا سنیاں تے کہنا آمد مصطفیٰ مرحبا مرحبا اینا تے کہنا سرکار کی آمد مرحبا من ٹھار کی آمد مرحبا مکی کی آمد مدنی کی آمد وہ اینا تے نعرے مارنے ہی مارنے میں تے ساڈا کی بنے گا تو انہوں پتہ ہے ایک کندہ کفر دا اڈا اور ایک کندہ نے رحمت دے منارے ایک رحمت آلیاں پاک برکت آلیاں جگہ ہوئی ایک کندہ نے کفر دے اڈے جدوں حضور آئے سننا تے اودوں لوکی بتان دی پوجا کرتے سن تے آتش کدے بلدے سن جڑے شیطانہ دے اڈے سننا شیطانہ دے میں جملے دین لگا اللہ کرے تو انہوں سمجھ آ جائے ایمیں نہیں اللہ اکھا میں احسان جتایا جڑے شیطانی اڈے سننا حضور دے آن تے
آتش کجے بجھ گئے بت منہ دے بڑ آن کے ڈگے نہیں سمجھ آئی تو جڑے بت کدے سڑنا وہ ختم ہو گئے بت منہ دے بڑ ڈگے آتش کدے بجھ گئے کفر دے اڈے ختم ہو گئے تے بیت اللہ شریف سی برکت والا گھر رحمت والا گھر جدوں حضور آئے تے جبریل آکھیا جھنڈے لا کے نا تے لوکاں نوں دس اے او محبوب ہے جدے آن تے کفر دے اڈے ختم ہوندے نے تے برکتاں والیاں جگہاں تے جھنڈے لہراندے اے او محبوب ہے جدے آن تے سنی مسیتاں سجاندے 12 ربیع الاول نوں انالیسس کر کے ویکھ لینا سنیاں دی مسیتاں تے راتاں نوں وی لائٹنگ ہوئے گی تے چمکن گیاں تے دوجیاں تے تالے لگے ہون گے پھر پتہ تانوں آپے ہی لگ جائے گا نبی دی آمد تے کفر دے اڈے بند ہوئے نے برکتاں والیاں جگہ نہیں تسی سمجھے ہی نہیں میں آکھیا کی ہے تسی تے چسکے لین ہوندے ہو کناں دے چسکے شیر صاحب شاہ صاحب سانوں شیر سنان گے تے آکھیں گے بلے بلے تے جے کوئی عقیدے دی گل سناؤ تے تسی بول دے ہی نہیں تسی انج جویں ڈون وٹا ہو تانوں ہن ہی کو پوچھ لے کیوں مناندے ہو میلاد تانوں پتہ ہی نہیں انہاں دا چھوٹا جہا بچہ بھی دلیلاں دے گا نہیں منانا چاہیے تے جے انہاں دا چھوٹا جہا بچہ یہ دس سکدا تے نہیں منانا چاہیے تے کیوں نہیں منانا چاہیے تے تواڈے تسی تے ہے ہی سچے ہو تواڈے کو دلیل کوئی نہیں تسی علماء نوں سنو تے ایتھے جگہ دیو تے پتہ لگے تسی تے اعلیٰ حضرت نے اتھوں تک سمجھے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے اعلیٰ حضرت نے سمجھے ہی نہیں 1000 تو زیادہ کتاباں لکھ چھڑیاں نے اعلیٰ حضرت امام اہل سنت جنہاں دے نا ہی مولویاں نوں نہیں آوندے یہ تو ساڈا معیار اپنے والا ساں کدی نہیں ویکھیا پرموشن کنے دتی ہے نا تواڈے جلوس ٹکن تے جلوساں تے فائرنگاں ہون جلوس لنگے تے اوتے بیبییاں تواڈے جلوساں تے اٹاں مارن تے بٹے مارن کنے اویئرنس دتی انہاں نوں تے تساں آپ دتی ہے کیونکہ تواڈے عقیدے اندروں کمزور نے تے اس واسطے تانوں اٹاں وی پیندیاں تے روڑے وی پیندے تواڈے عقیدے اندروں مضبوط ہون تے جرت نہیں جال حق و وضاحق الباطل ان الباطل کان زہوقا مانت صحیح ہوتے 313,000 دے مقابلے چ آگے سن تے کسے آکھیا جی تواڈے کول تلواراں بھی نہیں تواڈے کول تیر بھی نہیں تواڈے کول جنگی آلات بھی نہیں تے ایتھے کی لین آئے ہو انہاں کہا نہ تیر و تیغ پر تکیہ نہ خنجر پر نہ بالے پر ہمیں تو صرف بھروسہ ہے اس کالی کملی والے ازی کو تلواراں نہ لڑنا ہے ایدی نگاہ ہو گئی تے سارا کچھ ہی ہو جانا یہ پیچھے وے تے مگر کچھ بھی نہیں رہ جانا تے جدوں اپنی کھنڈ پیچھے حضور نوں سمجھو گے تے پھر کسے چیز دا ڈر رہندا ہی اساں تے صرف نا دی حد تک رکھیا کوئی دیکھے تو ذرا ان کی دہائی دے کر عشق سچا ہو تو پتھر بھی پگھل جاتے محبت سچی ہونی چاہیے میں بھی مخاوے دی کر دے جدو سانو کو ساڈا بلا لے بڑا پہ ہوئے نکلو ہوئے آؤ ہوئے ختم نبوت حملہ ہو گیا اسی گھروں ٹردیاں پہلا نیت ہی ساڈی ہوندی پھڑیا جانا تے جدوں تیری گھروں ٹرن لگیا نیت پھڑیا جانا تو پھر تو بچنا نہیں پھر تو پھڑیا ہی جانا پولیس تینوں پھڑے نہ پھڑے ادھروں پھڑیا ہی جانا اللہ تے اللہ دے رسول دی پکڑے تو آ ہی جانا یہ تیری یہ سوچ میں پھڑیا جانا اگر تو جیل بھی چلا جائیں گا تو حضرت یوسف علیہ السلام دی سنت ادا ہو جائے گی چلیا تینوں پتہ ہی نہیں جیل چ جانا کو عام گل نہیں اسی کو قتل کر کے زنا کر کے چوری کر کے نہیں جانا کہ اسی سر نیما کریے میں جدوں جیل چ گیا سا نا میں جیل تو واپس آیا تو مینوں بندے کہنے لگے شاہ جی انج میں کہا چپ کر بکواس بند کر بے غیرتا میری گردن نیوی تے تاں وچ چوری کر کے گیا ہوں گردن نیوی تاں وچ ڈاکا مار کے گیا ہوں گردن نیوی تاں وچ زنا کر کے گیا ہوں
میں مصطفیٰ دی ختم نبوت تے گیا تے سینہ چوڑا کر کے گیا تے سینہ چوڑا کر کے آیا اور اگر میں موسیٰ رسالت واسطے بار بار بھی اتھے جانا پوے تو میں جان واسطے تیار ہاں جان بھی حاضر اسی زبانی دعوے کرنا لے نہیں کہ زبان نہ آکھنے اسی لبیک یا رسول اللہ میں نو پیدا کرنا لے دی قسم ہے ممبر رسول تے بے کے یہ گل کرنا آج بھی سانو کوئی ساڑھا بزرگ بلاوے تے صحیح نہ موسیٰ رسالت واسطے اسی کفن بن کے نا آئیت آکھنا سید دا پتری آڈے تے سینے حاضر نے اسی تے حاضر ہیں حالانکہ میری کوئی لبیک تے رکنیت بھی نہیں سی میں نے جدوں پھاڑ کے کھڑے ہونا تو میں نے پوچھا سب تو پہلا یہ تسی لبیک چو تو میں کو جواب دیتا اگر میں لبیک چ نہ ہوندا تے تہاڈی جرت کی سی میرے بوئے اگے ہوندے توجہ ہے تہاڈی میں کہ ہے تسی بھی لبیک چ پر انج تسی انکار کر دے ہو ہے سارے ہی آخ دے سارے ہی اندر ہوئے نے کہ اسی حضور دے منن والے ہیں اسی عاشق ہاں میں نے جنہوں گڈی بٹھا لیا نا کپڑا تھلے سٹ کے تو سارے مینوں آکھن لگ پے شاہ جی ساڈا کوئی قصور نہیں یہ سانو پچھوں حکم ملیا سانو پچھوں اسی مجبور ہاں کر دے سارے ہی لیکن توجہ کرو میں جڑی گل دسنا چاہنا اللہ فرماندا احسان کیوں جتایا احسان اس واسطے جتایا جتھے تیرے کسے نے کام نہیں ہونا اتھے میرے محبوب نے کام ہونا جتھے تینوں کوئی پوچھنے والا نہیں ہونا اتھے میرے محبوب نے تینوں پوچھنا اور تینوں ہاتھ پھڑ کے پولیس رات بناونا ہی محبوب تینوں اپنے ہتھاں نال اودے کوثر دے جام پلانے نہیں تیرے گناہاں والے پلے نوں اگر نیکیاں دے وچ بدل نہیں تے حضور نے بدل نہیں اسے واسطے اعلیٰ حضرت نے فرمایا اعلیٰ حضرت امام علیہ سنت فرماندے نے آج لے ان کی پناہ آج مدد مانگن سے آج لے ان کی پناہ آج مدد مانگن سے پھر نہ مانیں گے وہ پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا اور انہیں جانا انہیں جانا بابا جی خادم حسین رضوی رحمت اللہ علیہ انہوں نے ساری زندگی جدوں بھی اعلیٰ حضرت یہ شعر پڑھیا نا انجے ہی پڑھیا انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام جدوں ڈی چوک دھرنا مار دیتا نا تے اتھے جدوں آپ نے شعر پڑھیا نا انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام تے دو تین واری بابا جی نے انہیں جانا ہی پڑھیا پھر جدوں حضور سامنے آگئے نا پھر یہی پڑھ دے انہیں جانا اوے انہیں جانا اوے انہیں جانا ادوں جدوں حضور سامنے آگئے پھر یہ آکھیا انہیں جانا اوے انہیں جانا اعلیٰ حضرت نے آکھیا انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا للہ الحمد میں دنیا سے مسلمان گیا اور تم پر میرے آقا کی عنایت نہ صحیح اور تم پر میرے آقا کی عنایت نہ صحیح نجدیو کلمہ پڑھانے
کبھی احسان گیا نجدیو کلمہ پڑھانے کبھی احسان گیا آج حضور دے آج حضور دے میلاد دا انکار کرنا والے ہو سوچو تو صحیح کھاندے کدا امت کی دیو کلمہ حضور دا پڑھ کے تے بے وفائی کر دے کلمہ پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ تے غداری بھی محمد رسول اللہ نال کرو تے ایمان بولو انہوں ایمان کہندے وہ کسی نے لکھیا سی تو اڈے کر جمے جدو چھوٹا جنہ بالے اور کار کار ونڈو تسی لڈوان دے تھالے اور خوشی نال ہووے ہر دل جی نحالے ہوش کر ملائیں تے آمنہ دا لال قائد اعظم دے منانا جے جائز ہے علامہ اقبال دے منانا جے جائز ہے یوم پاکستان منانا جے جائز ہے نبی دا میلاد منانا کیوں نہ جائز ہے سانو تسی کہتے ہو میلاد مناؤ نا ملا جی سانو اس کام تو ہٹاؤ نا کے میلاد کا ذکر کرنا اور ان کی ولادت کا ذکر کرنا یا ان کے محاسن اور مراکب بیان کرنا ان کی شانیں اور عظمتیں بیان کرنا یہ سنیوں کے روح کی غذا ہے ایسی نہ کریے تو چین ہی نہیں کیونکہ حضور تے جان اور بولو تو صحیح حضور تے کائنات دی جان نے جان حضور کائنات دی میں نے ایک بندہ کہنے کا شاہ جی جدوں نبی پاک فوت ہی ہو گئے تے پھر کا دے میلاد فوت ہو گئے حضور پاک دنیا تو رخصت ہو گئے نے تے پھر کا دے میلاد جدو بندہ فوت ہی ہو جائے وہ دی آمدیاں خوشیاں کر دے ہو حضور جدو چلے ہی گئے تے پھر کا دے میلاد میں کیا میں پیدا کرنا لے دی قسم ہے حضور اکو واری گئے سان تو انہوں سمجھ نہیں آئی میں کدھر اشارہ کریں پانی چلدا سی جدوں میں گیا نا اللہ کرے توجہ کرو گے تو تانوں سمجھ آ جائے میں جدوں گیا سا نا تو کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی جدوں میں آیا کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی بھی نہیں سمجھا میرے جملے نو آپ فرماندے نے جدوں میں گیا نا تے کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی جدوں میں سیر کر کے واپس آیا تے کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی اعلی حضرت امام اہل سنت فرماندے نے اصل وچ میرے نبی نے کائنات دی جان جدوں حضور گئے نا تے نظام رک گیا آئے تے چلن لگ پیا میں کہا تو کہنا نبی چلے گئے تے میلاد کیوں مناندے ہو میں کہا ایک باری گئے سان تے کائنات کا سارا نظام رک گیا سی اگر ہون گئے ہوتے تے مک جاندا حضور ہے تے نظام چل رہے تسی سمجھے نہیں میری گل نو میں کہا جدوں گئے سان تے نظام رک گیا سی تے آئے سان تے نظام چل پیا اگر دوبارہ گئے ہوتے تے نظام مک جاندا آج اسی ہیں وہاں تے پتہ چلے آقا ہے آج اسی ہیں وہ جان تو بغیر کائنات کے نہیں چل سکتی وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو ارے جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے وہ ہے آندہ صحابہ اکرام تے نبی پاک دے وصال تے روئے سن تو تسی ہسدے ہو تے خوشیاں مناندے ہو 12 ربیع الاول وصال دا دن ہو روئے تے تسی ہسو تسی خوشیاں کرو میں کیا صحابہ اکرام روئے نے کیوں اسی انکار کریے حضور دے وصال تے روئے نے پر روئے کیوں انہیں صحابہ حضور ہونا کڑائے سن جسمانی طور
میری بڑی محنت ہے دے اتے جدے اتے تسی اولی جی سبحان اللہ اے میری بڑی محنت ہے نا گلہ اتے تسی سبحان اللہ اولی جی آخ دن دے اگر میری دلیل جاؤ جا کے کسے دوجے تریجے چوتھے نو سناؤ ہے میری دلیل اگر رد کر کے بخاوے سید نو چھوان کے پھاڑ لیں جڑی گل کرن لگا گا اور نہ سنی صحابہ کیوں روئے کہ میرے مصطفیٰ آئے سن انہاں کل جسمانی طور تے حضور چل دے سن تے صحابہ ویندے سن حضور غزوات تے جاندے سن صحابہ نال حضور مسجد تے جاندے سن صحابہ نال حضور گلیاں نو منور فرماندے سن صحابہ نال حضور پھل بکھیر دے سن تے صحابہ سن دے سن جدوں حضور دا ظاہری وصال ہو گیا ہن صحابہ نو حضور نظر نہیں سن آوندے کیونکہ آئے سن جسمانی طور تے جدوں وصال ہو گیا ظاہری طور تے ہن صحابہ نو حضور نظر نہیں آ رہے کدی مسجد تے جاندے سن تے ویندے سن ہن مسجد تے حضور نہیں آ رہے کدی بازاراں وچ جاندے سن تے ویندے سن ہن حضور نظر نہیں آ رہے صحابہ تے اس تو روندے رہے کہ آقا جسمانی طور تے آئے تے جدوں گئے تے نظر نہیں آئے تے صحابہ رون لگ پے میں کہا اسی کیوں روئیے اے ساڈے کول تے آقا جسمانی طور تے نہیں آئے روحانی طور تے آئے اسی خوشیاں اس تو کرنے آ جدوں دے ساڈے کول آئے نے کتے گئے اسی تے تان روئیے نا جے گئے ہون تے جدوں دے ساڈے کول النبی اولا فی المؤمنین من انفسہم فرمایا میرا نبی تے مومناں دیاں جاناں تو بھی نیڑے ساڈے کولوں تے گئے ہی نہیں اسی کیوں روئیے اسی تے خوشیاں منانیاں تے جے کوئی بندہ ایک ہوئے پہ نبی پاک دی ولادت ایک بندہ میں نے کہنے لگا نبی پاک دی ولادت 12 نو ہے ہی نہیں میں کہا چلو 12 نو نہیں تو ہی دس دے کلو اندر 9 نو میں کہا بھائیا اسی اختلاف کادا کرنا ہے مناظرے کادا لئی کرنے تو 9 نو منا میں پیدا کرنا ہے دی قسم ہے میں آپ آواں گا ساڈا تے اختلاف ہی نہیں جے 12 نو مناندے نے اسی تاں بھی جانے تو 9 نو منا اسی 9 نو آ جاؤں اے نہیں وصال ہویا سی نا تو میں کہا چلو انج کر لو اسی خوشی کرنے تجھے پھوڑ پا لیا کرو تے نہ ختم درود دے قائل نہ خوشیاں دے قائل تے ہے جے کی لم یا بوجھ نہ ختم درود دعانا اسالے ثواب دے قائل نہیں تے نہ ہی میلاد دے قائل تے گل کی اصل وچ اصل وچ اندروں خرابی ہے بابا جی آندے سن گل کچھ ہو رہے وچ نہیں سمجھ آئی تھانوں وچ گل کوئی ہو رہے اصل وچ ردے گئے ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم ہمارا انشاءاللہ العزیز اگلے جمعہ مبارک تے انشاءاللہ کوشش کریں گے تو کہ گل شروع کیتا جائے اللہ تعالیٰ سب نو عمل دی توفیق عطا فرمائے